دن ہو گئے نے میں اپنی کوئی تقریر مکمل نہیں کر سکیا قاری صاحب نو یاد کیتے بغیر اللہ کو نازل کیتا اپنے بندے تے اے فرقان ویکھنا اس فرقان تے قرآن دیاں برکتاں ویکھنا اے پچھلے جمعے دی گل ہے اللہ کو اکبر پچھلے ہفتے دے دن دی گل ہے کائنات دے لوگوں تساں ویکھے آئے سارے لوگاں نے ویکھی آئے اللہ اللہ وکیل صحابہ خطیب شیعہ حضرت قاری عبدالحفیظ فیصل آبادی رحمت اللہ علیہ جمعے والے دن انہاں دا 5 بجے جنازہ سی لوگاں روزہ رکھے ہویا سی مینوں رب دی قسم میں اپنی اکھاں نال ویکھیے انج لگدا سی جویں پوری شیخ کلونی اللہ دن اللہ سارے لوگ جنازہ پڑھن واسطے آئے نے تے سارے پاکستان دے اندر آئے نے کوئی اپنا کوئی بیگانہ ہر بندے دی اکھ روندی پئی سی آنسو بغاندے پے سن تے میں جمعہ پڑھا کے ہٹیا 3-4 ساتھی میرے قریب آئے کہنے لگے قاری صاحب سانو شیخ کلونی دا ایڈریس دیو اسی چشتیاں تو حضرت قاری صاحب دا جنازہ پڑھن واسطے آئے ہاں لوکل سواری تے سفر کر کے حضرت قاری صاحب دا جنازہ پڑھن واسطے آئے کتے چشتیاں تے کتے فیصل آباد یہ ساریاں قرآن پاک دیاں برکتاں نے تے ادھر قاری صاحب نے قرآن پاک نال وفا کیتی ہے مینوں رب دی قسم اگر میرے تے کو فتوی نہ لگائے تے میں انج کہنا چاہنا وا جنہ قاری صاحب نے قرآن پڑھ چھڈیے ساڈے مسلک تے ساڈے اسے تے اتنا کسے قرآن نہیں پڑھیا جے توحید دا موضوع ہے حضرت قاری صاحب نے راج کے قرآن سنائے یہ عظمت مصطفیٰ دا موضوع ہے جو انہاں راج کے قرآن سنائے جے صحابہ دا دفاع کیتے تے قرآن پڑھ کے دفاع کیتا ہے جے ماں عائشہ تے تو بٹے دی گل کیتی ہے اللہ دی قسم راج کے قرآن پڑھیے اے اللہ کائنات دے لوگوں اے ازاد دی گل ہے مقدران دی گل ہے نصیبان دی گل ہے انہاں قرآن پڑھیے ایسا پڑھیے کہ درجنوں سینکڑوں لوگ انہاں دے شگرد انہاں دا امداد انہاں دا طریقہ اختیار کیتے قرآن پڑھ دے پہنے اللہ کو اکبر اللہ تے قرآن پاک دا ازاد ملیے ماں عائشہ رضی اللہ تعالی عنہا دی عزت آپ دن المحبت آپ دی وفادہ اداد ملیے فرمایا کر دے سن اے میں نو جنی بھی عزت ملیے ماں عائشہ دی عزت دی وجہ کر کے ملیے اللہ کو اکبر اللہ تے جدوں حضرت قاری صاحب ماں عائشہ دی عظمت دی گل کر دے سن رون لگ جاندے سن قرآن پڑھ دے سن رون لگ جاندے سن تے کیا کر دے سن لوگ میں نو کہندے نے قاری صاحب رون دے بڑے نے چھوٹے چھوٹے بچے میں نو کہندے نے قاری صاحب ماں عائشہ دا عنوان بیان کر دیا روندے بڑے نے تے فرمایا کر دے سن میں روانا تے کی کرا میری ماں دی عزت تے لوگ سریام گلاں پہ کر دینے ماں عائشہ تے بارے لوگ بکواس پہ کر دینے ماں عائشہ تے تبرہ کر دینے اللہ تے پھر وجہ کے اندر آ کے قرآن پاک پڑھنا وَلَوْلَا اِذْ سَمِعْتُمُوهُ قُلْتُمْ مَا يَكُونُ لَنَا أَن نَّتَكَلَّمَ بِهَذَا سبحانک ھذا بہتان عظیم اللہ کو اکبر اللہ ایک گل کرنا چاہنا وابیو تیار نال سنیا جے اس دنیا تے سارے انسان رہندے نے فرشتہ کوئی بھی دنیا تے رہندیاں بندے کولوں کمیاں کوتاہیاں ہو جاندیاں نے انسان جو ہے کمزور ہے 100/100 کوئی بھی نہیں حاصل کر سکدا کتے نہ کتے چوڑ آ جاندے کتے نہ کتے کمزوری آ جاندی ہے اللہ تے اپنے بزرگاں دی قدر کریا کرو اپنے علماء دی قدر کریا کرو اپنے شیوخ دی قدر کریا کرو تے ہمیں چاند گنے چنے تے کو لوگ رہ گئے نے شیخ اشری صاحب حافظ مسعود عالم صاحب حافظ شریف صاحب شیخ حلوی صاحب چاند گنے لوگ چنے تے لوگ رہ گئے نہ دی قدر کر لو جدوں ٹر جاندے نے بعد وچ روندیو رہندیاں دنیا تے رہندیاں عزت کر لو ادب کر لو احترام کر لو میں عرض کر رہا سا حضرت قاری صاحب نے ماں عائشہ دی عصمت آپ دا دفاع کر دیا قرآن پڑھنا تے وجہ کے اندر آ کے پڑھنا الخبیثات للخبیثین والخبیثون للخبیثات والطیبات للطیبین والطیبون للطیبات
گندیاں عورتاں گندیاں مرداں واسطے، گندے مرد گندیاں عورتاں واسطے، پاک عورتاں پاک مرداں واسطے، پاک مرد پاک عورتاں واسطے۔ جنہیں نبی پاک پاک نے ایویں نبی پاک دا بستر بھی پاک ہے، جنہیں نبی پاک پاک نے ایویں نبی دا حرم بھی پاک ہے۔ اللہ کو اکبر تے ترجمہ کرنا تے چڑیاں لا دینا۔ تیری پاکیزگی پہ رب نطق فطرت نے شہادت دی، تیری پاکیزگی پہ رب نطق فطرت نے شہادت دی، عزت دی، فضیلت بخشی، عظمت دی۔ خدائے لم یزل کا تجھ پہ بارگاہ سلام آیا، خدائے لم یزل کا تجھ پہ بارگاہ سلام آیا۔ مبارک گئے وہ لب، مبارک گئے وہ لب، جن لبوں پہ امی عائشہ تیرا نام آیا۔ مبارک گئے وہ لب، جن لبوں پہ امی عائشہ تیرا نام آیا۔ محبوب نے صدیقہ، صدیقہ محبوب نے صدیقہ رکھا ہے لقب تیرا، فقط فرشی ہی نہیں عرشی بھی کرتے گئے ادب تیرا۔ تیرے حجرے پاک میں رسول اللہ رکھتے تھے اور رکھتے گئے، تیرے حجرے کو امی عائشہ جنت کا ٹکڑا کہتے گئے۔ پھر قرآن پڑھنا ولولا اذ سمعتم قلتم ما یکون لنا ان نتکلم بہذا، ان نتکلم بہذا، ان نتکلم بہذا، سبحانک ھذا بہتان عظیم۔ اللہ کو اکبر، اے قرآن دی محبت، عائشہ دی محبت، رب نے مول پائے 17 رمضان ماں عائشہ دی وفات دا دن ہے، 17 رمضان حضرت قاری صاحب دی وفات دا دن ہے۔ اللہ کو اکبر، اے قرآن پڑھیا رج کے پڑھیا، قرآن سنایا رج کے سنایا۔ اللہ اللہ، میں ایک دن سن رہا سا حضرت قاری صاحب حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دی عظمت بیان کر رہے سن، مشترکہ جلسہ سی این کر کے حضرت ضیاء الرحمن فاروقی شہید اسٹیج تے بیٹھے نے، کرسی تو اٹھ کے قاری صاحب دے قدماں دندرا کر کے بیٹھ گئے۔ قاری صاحب اے ایت پڑھ دے پیسی ولولا اذ سمعتم قلتم ما یکون لنا ان نتکلم بغدا۔ قاری صاحب فرمان لگے فاروقی صاحب کرسی تے بیٹھو، تے فاروقی صاحب فرمان لگے قاری صاحب تسی ماں عائشہ دی عزت دی عظمت دے اندر قرآن پڑھتے پہ ہو، تے میرا دل کر دے میں اپنی ماں دی عظمت واڈے قدماں دے اندر بیٹھ کر کے سنا۔ اللہ قرآن دی عظمت، قرآن دا پیار، قرآن پاک دی محبت، تے نبی پاک دی محبت دے اندر قرآن پاک پڑھنا۔ فاطمہ رحمت من اللہ لنت لهم ولو كنت فظا غليظ القلب لانفضوا من حولك فاعف عنهم واستغفر لهم وشاورهم في الامر فاذا عزمت فتوکل علی اللہ۔ پھر قرآن پاک دیا تو پڑھ کے ترجمہ پڑھنا کرنا۔ چن میرے حضور، چن میرے حضور مننا پیدا ضرور نہیں کوئی تیری شان دام۔ چن میرے حضور، چن میرے
حضور مننا پیدا ضرور نہیں کوئی دی شان دا میری اکھیاں دا نور نور میری اکھیاں دا نور میرے دل دا سرور نہیں کوئی دی شان دا چن میرے حضور مننا پیدا ضرور نہیں کوئی دی شان دا او دی جتی تو پاک میں وارا پھر بھی نہ پکے عطائی ساری جماعت قوم قبیلہ سارے بھیڑا بھائی وی اجڑ لگتا نہیں چاہو میرے سونے بھیرا اجڑ لگتا نہیں چاہو میرے سونے بھیرا نہیں کوئی دی شان دا چن میرے حضور چن میرے حضور مننا پیدا ضرور نہیں کوئی دی شان دا نات نبی دی پاڑی دا جے میں مر جاواں سونے اللہ دا لک لک واری میں شکر اداواں او بڑے کاری دی گل ہوئے رب دا فضل زندہ باد بڑے کاری دی گل بڑے کاری دی گل ہوئے رب دا فضل تسی سارے اکڑ ہوئے رب دا فضل بڑے کاری دی گل ہوئے سارے بولو اے دعائیہ جملے انہاں ساری زندگی سانو قرآن سنائے اے ساڑا حق بن دے انہاں واسطے دعا کریے بڑی کاری دی گل بڑے کاری دی گل ہوئے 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 رب دا فضل آج 8 دن ہو گئے نے میں اپنی کوئی تقریر مکمل نہیں کر سکیا قاری صاحب نو یاد کیتے بغیر اللہ کو بڑے کاری دی گل اور بڑے کاری دی گل ہوئے رب دا فضل نہیں کوئی ہوتی شان دا چن میرے حضور چن میرے حضور مننا پیدا ضرور نہیں کوئی ہوتی شان دا میں ویکھیا فیصلہ بادی شیخ کلونی دیاں گلیاں گوائیاں دے دیاں نے ہر پاسے لوگ نظر آ رہے سن قاری صاحب کی چار پہ اٹھی ہے تے لوگ چیخا مار کے رو پہ سن اللہ کو اکبر اللہ اور لوگوں اے قرآن پاک دنیا تے جنازیاں دے اندر فرق ظاہر کر دیندہ تبارک اللذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا اللہ اکبر اللہ آئیے میرے برادر میرے محترم میں پیغام دینا چاہنا اگر چاہندی ہو تواڈے بچے تواڈے واسطے صدقہ جاریہ بن جان اگر چاہندی ہو تسی دنیا تو جاؤ تسی مسکران دیو تسی جناب مسکران دیو تے لوگ تواڈی جدائی دے اندر روندے نظر آن پھر قرآن دے کاری بن جو قرآن نال وفاواں کر جو میں ویکھیے قاری صاحب دا جنازہ اٹھیے لوگ روندے پیسن تے حضرت قاری صاحب دے چہرے تے مسکراہٹاں سن اللہ جنہ زیارت کی دی ہے نا آخری دیدار کی تو جان دینے اللہ دی قسم انج لگ رہا سی جی میں قاری صاحب مسکرا رہے ہیں جی میں آواز آئی ہے یا ایتھا النفس المطمئنہ ارجعی الى ربی کی راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی یا اللہ جتے حضرت قاری صاحب لیٹے نے کرونا رحمتہ فرما یا اللہ انہوں دی قبر تے کرونا رحمتان دا نزول فرما یا اللہ پاک انہوں دی قبر نو جنت دا باغ بنا میرے اللہ میرا پورا یقین ہے قاری صاحب تیرے پیارے سن تے انہوں نے اپنے پیاریاں والا سلوک فرما حضرات آئیے میں 2-4 گھنٹے بھی بیان کراں قرآن پاک دا فرق میدان معاشر دے اندر بیان کراں اور جنت دے اندر بیان کراں عام بندہ جنت دے اندر تے لوگاں جانے لیکن اللہ دی قسم ہافتے قرآن جائے گا تے ہافتے قرآن دا جنت دے اندر بھی فرق نظر آئے گا
تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا۔ اللہ کتاب و سنت دے مطابق عمل کرن دی توفیق عطا فرمائے، سانو قرآن پاک دی سچی محبت نصیب فرمائے۔ اگر قرآن دے اندر برکت چاہندے ہو، سکون چاہندے ہو، لڑائیاں تو بچنا چاہندے ہو، جھگڑیاں تو بچنا چاہندے ہو، اپنے بچیاں نو قرآن پڑھاؤ۔ بچے گھر دے اندر قرآن پڑھن گے، آسماناں تو رحمت دا نزول ہوئے گا، تسی ٹر جاؤ گے، پیچھے بیٹھ کے پڑھن گے رب ارحمہما کما ربیانا صغیرا، ربنا اغفر لی والی والدیا۔ ورنہ ڈاکٹر پتر کولے کتھے ٹائم ہے تیرے واسطے دعا کرن دا، وکیل بیٹے کولے کتھے ٹائم ہے تیرے واسطے بخشش دی دعا منگن دا، جج بیٹے واسطے کتھے ٹائم ہے تیرے کولے تیرے واسطے دعا منگن دا۔ کئی ایسے بھی ہوندے نے ماپیاں نو قبرستان دفنان دے نے، مڑ کے ماں باپ دیاں قبراں دے نشان بھی بھول جاندے نے، تے بیٹیاں نو دیندار بنا کے جائیں گے انشاءاللہ تینوں دعاواں چ ضرور یاد رکھن گے۔ تے نبی پاک نے فرمایا جو بندہ فوت ہو جاندہ ہے نا، بندے دے عمال دا سلسلہ رک جاندہ ہے سوائے تین چیزاں تو اذا مات الانسان انقطع عنہ عملہ الا من ثلاث صدقۃ جاریہ۔ تین چیزاں دا سلسلہ، نیکیاں دا عمال دا سلسلہ جاری رہندا ہے۔ قبر دے اندر جان تو بعد بھی اپنے ہاتھ نال بندہ نیکی کر دے، مسجد بنا جائے، مدرسہ بنا جائے، کوئی رفع عامہ دا کم کر جائے، جنی دیر تو سلسلہ چلدا رہندا ہے، قبر دے اندر ثواب ملدا رہندا ہے۔ ایسا علم جڑا لوگاں نو نفع دے، اور تیسرے نمبر تے ایسی اولاد جڑی اپنے ماپیاں واسطے دعا کرے، اللہ قبر دے اندر ثواب عطا کر دے۔ اللہ تعالیٰ سانو ساریاں نو اپنے بچیاں نو دیندار بنان دی توفیق عطا فرمائے، حافظ قرآن بنان دی توفیق عطا فرمائے۔ جنہاں دے بچے مدرسیاں دے اندر حفظ کر رہے نے، اللہ انہاں بچیاں دے سینے کھول دے، انہاں بچیاں نو اللہ دین دے بہت بڑے خادم بنائے، وقت دے امام بنائے، قرآن پاک دے حافظ تے قاری، دین دے عالم بنائے۔ اور جنہاں دے ماں باپ میرے سمیت اس دنیا تو چلے گئے، اللہ انہاں دیاں قبراں نو جنت دے باغ بنائے، انہاں دیاں قبراں نو تحد نگاہ فراغ فرمائے۔ بشری تقاضے نال ساڈے جتنے بھی پیارے اس دنیا تو چلے گئے، انہاں کولوں جنیاں بھی کمیاں کوتاہیاں ہوئیاں، اللہ درگزر فرما کے اعلیٰ علیین دے اندر مقام عطا فرمائے۔ جماعت دے کچھ بزرگ بیمار نے، مفتی عبدالستار حماد صاحب، مفتی مبشر احمد ربانی صاحب، شیخ عبداللہ ناصر رحمانی صاحب،